بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے دوستو، امید کریں نا سارے ٹھیک ٹھاک ہو سو اللہ پاک سلامت رکھنے تا صوبے اللہ ہیڈے جرا بہوا روڈے تا اللہ پاک مدد اون مخلوق نال کریں دے، اون قوم نال کریں دے جرے اللہ دی مخلوق نال مدد کریں دے۔ تا مہربانی کرو جتنے لوگ ہی وے گیٹ بند نہ کرو، اللہ واسطے بیاں دی خیر منگو، انشاءاللہ تھوڑے واسطے اللہ دی غیبی مدد آسی، اور اللہ پاک غیبی مدد بھی جیسی انہاں مخلوق واسطے اللہ پاک بھیجیں دے جرا بائے اللہ دی مخلوق نال مدد کریں دے۔ تا انشاءاللہ پچھو نیر بھی ٹھیک ہے، الحمدللہ نیر ٹھیک کڑیے تے نیر دی الحمدللہ اون دا کوئی قسم دا ڈیفیکٹ کوئی نہیں، بار بار پوچھتے پائے تے الحمدللہ انہوں بھی ٹھیک ہے۔ تا این ٹائم صوبہ ہیڈ تے دیکھو یہ پیٹر لگے پن قطرہ قطرہ پانی تا جیرے مہربانی دوست گیٹ بند کیتی پائے اگو تے ونجن ڈیو تا بھی یہ اپیل کرے سوں تا انشاءاللہ جیرے دوست اگو تے ویڈیو دے پائے تو زیادہ پانی جے تک پہنچے تا ساکو دسے سو سارے واٹس اپ نمبر تے رابطہ